بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم۔ ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربهم یرزقون۔ ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا، اور نہ گمان کرو انہاں لوکاں نو جڑے اللہ دے رستے دے اندر شہید کر دتے جاندے نے، انہاں نو مردہ گمان نہ کریا جے، بل احیاء عند ربہم، بلکہ وہ اپنے رب دے ہاں زندہ نے، یرزقون اور رزق دیتے جاندے نے۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے، جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا ہے، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلے ابد تک کلا رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے۔ میرے پیارے عزیز ساتھیوں، دوستو، بزرگوں، بھائیوں، شوال دا مہینہ جا رہے ہیں، 15 شوال 3 ہجری، احد دے میدان دے اندر ایک مارکا پیش آیا جنہوں غزوہ احد دے نام نہ یاد کیتا جاتا ہے، یعنی 2 ہجری 17 رمضان نو بدر ہویا۔ بدر دے اندر کفار دے بڑے بڑے سردار مارے گئے، میں رمضان دے اندر دسیا سی، اور غزوہ بدر بے تفصیل میں بیان کی تھا۔ مشرکین مکہ دے بڑے بڑے جرنیل، بڑے بڑے نامور چودھری، بڑے بڑے سردار مارے گئے، 70 دے قریب قیدی بنا لے گئے۔ انہاں کافراں اور مشرکاں دے ذہن دے اندر انتقام دی آگ بھڑک رہی ہے۔ انہاں بڑی مشکل دے نال سال کڈیا ہے۔ او ابو سفیان جدے قافلے دے لٹن دی وجہ تو بدر ہوئی، یہ اپنے قافلے نو بچا کے ساز و سامان لے کے تجارت دا محفوظ مکے دے اندر پہنچ گیا۔ ہونے نے بعد کئی مکے دے لوگ چودھری کہن لگے، جنہ دے عزیز و اقارب مرے سن غزوہ بدر دے اندر جہنم واصل ہوئے سن، وہ کہن لگے جی گل لے وے جیڑا سامان ادو بچایا سی 50,000 دینار،
اور 1000 دے قریب اونٹ، یہ سارا سامان یہ بما پرافٹ سارا کچھ لا کے تے مسلمانہ دے کولوں اسا گن کے بدلے لینے. انہاں نے مکے دے اندر یہ مشورہ کیتا کہ ساڈی جڑی ذلت اور رسوائی ہوئی ہے اسی اپنی اس ذلت اور رسوائی نو عزت چ بدلن واسطے یہ 50,000 دینار اونٹ سارا سامان اسی لا دیاں گے تے مسلمانہ نو شکست دے کے اسی پوری دنیا دے اندر اپنی جھگ جڑی ہے نا جھگ انہوں بٹھا دیاں. انہاں کافراں بے ایماناں نے آپس کے اندر مشورہ کیتا ہے تے رب کائنات نے قرآن بنا کے آسمان تو نازل کیتا ہے تے اللہ فرماندے نے ان الذین کفروا ينفقون اموالهم لیصدوا عن سبیل اللہ فَسَيُنْفِقُونَهَا ثُمَّ تَكُونُ عَلَيْهِمْ حَسْرَةً ثُمَّ يُغْلَبُونَ وَالَّذِينَ كَفَرُوا إِلَى جَهَنَّمَ يُحْشَرُونَ. اللہ اکبر. بے شک وہ کافر جڑے اپنے مال نو خرچ کرنا چاہتے ہیں لیصدوا عن سبیل اللہ لوکانو اللہ دے راہ چو روکن واسطے فَسَيُنْفِقُونَهَا ثُمَّ تَكُونُ عَلَيْهِمْ حَسْرَةً ثُمَّ يُغْلَبُونَ. انہاں نو سوائے حسرت تو سوائے افسوس تو انہاں نو کچھ نہیں لبنا وہ ان قریب مغلوب ہو جان گے. وَالَّذِينَ كَفَرُوا إِلَى جَهَنَّمَ يُحْشَرُونَ. یہ سارے کافر بے ایمان جڑے نے قیامت دے دن جہنم نو دھکیلے جان گے. اللہ اللہ اے رب کائنات نے اعلان کر دیتا نبی علیہ السلام نو دس دیتا محبوب جی یہ جڑے کافر نے نا یہ ہن تواڈے تے چڑھائی کرن واسطے آ رہے نے تے ادھروں حضرت عباس نبی پاک دے چچا نے انہوں نے خط لکھیا چٹھی لکھی نبی علیہ السلام نو کہ محبوب جی 3000 دا لشکر لے کے ابو سفیان مکیوں نکل چکے ہیں انہاں کو 1000 اونٹ ہے تے جننے انہاں دے بندے نے 3000 لشکر دے سارے ہی اسلحے نہ لیس نے تے زرہ انہاں پہنیاں نے تے محبوب جی یہ تھوڑے کولو بدر والا جڑا بدلہ ہے نا یہ لین واسطے آ رہے تے نبی علیہ السلام نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے جدو پتہ لگا تے آقا علیہ السلام نے اپنے صحابہ نو بھیجیا ہے. فضالہ بن عدی بن حزم دے بیٹے نے انس تے مونس انہاں دوہاں نو جاسوسی واسطے مدینے تو باہر اگوانی بھیج دیتا ہے تے مدینے دی سرحد دے اوتے نا حضرت سعد بن معاذ اسید بن حزیر اور تیسرے صحابی سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہم مجمعین یہ نبی دے تینہ صحابہ دی ڈیوٹی لگ گئی ہے کہ تو ہم مدینے دی جڑی حد دے نا یعنی مدینے دا بارڈر او دے اوتے تسا رہنا ہے تے اے جدو آؤن تے انہاں دا سانو دسنا ہے. نبی علیہ السلام اللہ اکبر کبیرہ اے لشکر چلدا رہا ہے تے لشکر دے اندر جبیر بن عطم جبیر بن مطعم انہاں دا چاچا طعیمہ بن عدی جنہوں حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نے بدر دے میدان دے اندر قتل کیتا ہے انہوں جہنم واصل کیتا ہے تے حضرت جبیر بن مطعم اے جیڑے نے اجے مسلمان نہیں ہوئے انہاں نے غلام واشی اللہ اکبر کبیرہ اے واشی دی کنیت ابو دسمہ نو اے کہیں دینے واشی نو کہیں دینے حضرت جبیر بن مطعم جبیر آندے نے اوے واشی تو میرا غلام ہے میرا ایک کام کر دے احد دے میدان دے اندر اے امیر حمزہ جیڑا ہے انو مار دے اے دی لاس دا مشلہ کر دے اے دا جگر بھی کٹ دے سارا کچھ کر تے میں تینو آزاد کر دے آنگا.
جدوں اینی گل کہی ہے کہ میں تینوں آزاد کرانگا، حضرت اے واشی نو جدوں اے بات کہی تے واشی کہندا ہے میں وحشی سا، میرا نشانہ نیزے دا بہت زیادہ سی، منو جدوں انہاں نے کیا تے منو بڑی خوشی چڑھی، ایک تے غلامی تو آزاد ہو جاؤں تے امیر حمزہ نو میں مار دینا وا، تے جیڑی نا ہند بنت عتبہ ابو سفیان دی بیوی، اللہ اکبر کبیرہ، انہیں کیا کہ میرا انہیں باپ ماریا ہے، میں گن گن کے بدلہ لینا چاہنی ہاں، تے جو کہیں گا میں تینوں انعام دے دیاں گی، اللہ اکبر، جویں کہے گا اویں کر دیاں گی، پر امیر حمزہ نو مار، ایدہ کلیجہ کٹ کے منو دے میں چباواں، پھر میری انتقام دی آگ جڑی ہے ٹھنڈی ہوتی۔ اللہ اللہ، یہ لشکر چلدا چلدا مقام ابوا تے پہنچ دا ہے، تے اے جیڑی ہے ابو سفیان دی بیوی ہند آندی ہے وے ابو سفیان ابوا دے اتے محمد دی ماں دی قبر آمنہ دی، تے قبر دے وچوں دی ماں نو کڈ لینے آ، تے اسی اے دا جسم کڈ کے او دی بے حرمتی کرنے آ، انتقام ویکھو کتھوں تک پہنچے ہے، تے اے اس طرح کرنے آ جے ساڈے بندے قیدی ہو گئے تے اسی کہاں گے محمد تیری ماں دی میت تینوں تاں دیاں گے، ساڈے تو قیدی آزاد کر دے، تے ابو سفیان آندا ہے تو ایک قبر کھودیں گی تے مسلماناں نے ساڈے ساریاں دیاں قبراں کھود دینیاں نے، اے انتقام اور طرف نکل جائے گا، جڑا اسی مقصد لے کے مکے چو مدینے جا رہے ہیں، اپنا بدلہ لین واسطے، اپنی عزت بحال کرن واسطے، سانو لہذا اسی ہی سیر تے چلنا چاہیے دے، اے گمان تو چھڑ دے، اللہ اللہ اللہ، تے ادھروں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام احد دے قریب ایک اینین چشمہ پہاڑی ہے، احد میدان احد جنہ ویکھے ہے نا، احد دا پہاڑ تے بہت وڈا ہے نا، احد جیڑا آہد دے وچوں ہے، آہد دا معنی ہوندا کلا، پہاڑ ایکو ہی ہے اس جگہ تے، اس واسطے انہوں احد کیا جاندا ہے، اصل دے اندر آہد ہے کہ ایکو ہی پہاڑ ہے، 6 کلومیٹر دی چوڑائی ہے تے 6 کلومیٹر دی گولائی ہے، اتنا بڑا پہاڑ ہے تے لال سرخ ہے، تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے نا خواب آیا ہے، تے خواب دے اندر آقا علیہ السلام کی ویندے نے، جگاں دے پیر ویندے نے خواب دے اندر کہ میری تلوار ٹوٹ گئی ہے، آقا علیہ السلام فرماندے نے وہ ٹوٹی تلوار دوبارہ جڑ گئی ہے، تے دوبارہ جڑی ہے تے وہ اگے نہ بھی خوبصورت ہے، آقا فرماندے نے اللہ مومنین نو اے احد دے میدان دے اندر فتح عطا کرے گا، سارے صحابہ نہ ہن مشورہ کیتا جاندا ہے کہ ہن مدینے دے اندر لڑنا چاہیے یا مدینے تو باہر جا کے لڑنا چاہیے، تے جیڑے صحابہ بدر دے اندر شریک نہیں ہوئے وہ سارے صحابی آندے نے محبوب جی مدینے تو باہر لڑنا چاہیے، مدینے دے اندر مزہ نہیں آئے گا، ایتھے گلیاں نے بازار نے مزہ تے اوتھے ہونا جتھے میدان ہے، تے جا کے مدینے تو باہر لڑنا چاہیے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے ہاں گل تہاڈی ٹھیک ہے، جڑے کہندے نے مدینے تو باہر لڑنا چاہیے، تے جگاں دے پیر زرہ پہن کے اپنے گھروں باہر آ جاندے نے، صحابہ نے ویکھیا تے نبی دے یاراں دیاں نظراں شرمشاری دی وجہ تو جھک گئیاں، تے نبی علیہ السلام تے زرہ پہن کے اندروں باہر آ گئے نے، تے آقا دا ارادہ ہے مدینے تو باہر جا کے لڑیا جائے، نبی علیہ السلام نے جدوں زرہ پہنی ہے، نبی دے صحابہ دے نے محبوب جی ایک کسے نبی واسطے لائق نہیں، آقا خود بھی فرماندے نے کہ جدوں نبی زرہ پہن کے باہر آ جاندا ہے ادوں حق و باطل دا فیصلہ کر کے زرہ اتاردا ہے۔ محبوب جی جس طرح تھوڑی مرضی ہے اویں کر لو، تے جگاں دے پیر فرماندے نے ٹھیک ہے، آپ چل دے 1000 دا لشکر لے کے 300 آدمی عبداللہ بن ابی نے لیا جڑا مدینے دا منافق سی، تے 1000 لشکر میرے محبوب دا ہے، ادھر کنا لشکر ہے وہ بولو تے صحیح، میدان بدر چ کنے گئے 1300 313، ایتھے کنے آئے
1000 ادھر 2000 انہاں کو زرہ بھی آلات حرب و ضرب بھی اونٹ بھی گھوڑے بھی سواریاں بھی سارا کچھ. یہ جدو عبداللہ بن ابی خناس آدمی نکلیا نا تے رستے دے وچوں ہی 300 بندہ لے کے واپس آ جاندا ہے. آندا ساڈی تے محمد نے گل ہی نہیں منی, ساڈی شرط ہی نہیں قبول کیتی, آہاں مرن دا ٹھیکہ چکیا کہ ہی اپنے بندے ضائع کریے. یہ 300 بندہ لے کے راہ چوں ہی واپس آ گیا. تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام میدان احد دے اندر پہنچ جاندے نے تے آقا فرماندے نے حضرت عبداللہ بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ نو ایک لشکر دیتا ہے 50 صحابہ دا. تے آقا فرماندے نے اے جڑی اینین نامی پہاڑی ہے, اس پہاڑی دے اتے تسی کھلو جو تے میں محمد تھانوں کہہ رہا سانو کوئی اچک کے بھی لے جائے تے تسا اپنی جگہ نہیں چھڑنی, دشمن دے سامنے سانو شکست بھی ہوندی ہوئے تو ہاں پھر بھی جگہ نہیں چھڑنی, سانو کوئی کچھ ڈالے پھر بھی جگہ نہیں چھڑنی, اس جگہ دے اتے ڈٹے رہا جے. کیوں؟ میں محمد تھانو حکم دے رہا. عبداللہ بن جبیر نو انہاں 50 صحابہ دا کمانڈر بنا دیتا ہے. فرمایا عبداللہ یہ جگہ نہیں چھڑنی, کچھ بھی ہو جائے, فتح ہو جائے, شکست ہو جائے, سانو کفار مار دین, تسا یہ جگہ نہیں چھڑنی. نبی علیہ السلام نے پابند کر دیتا. آقا فرماندے نے ایسرا میرے نبی نے تلوار پھڑی ہے تے آقا فرماندے نے فَمَنْ يَأْخُذُهُ بِحَقِّهِ, کیڑا بندہ ہے جڑا میری تلوار دا حق ادا کرے گا تے میں قربان جاواں. حضرت انس آندے نے احد دے میدان چ جگاں دے پیر نے جدوں اعلان کیتا ہے, حضرت سماک ابو دجانہ جنہاں نو کیا جاندا ہے, اے آندے نے محبوب جی میں تھوڑی تلوار دا حق ادا کرانگا. اس طرح کر کے نکل دے نے ابو دجانہ تلوار نے نال مشرکاں دیاں کھوپڑیاں دے پھرکچے اڑائے جا رہے نے. نبی علیہ السلام حضرت علی کہندے نے میں اگے ہنا وا طلحہ بن ابی طلحہ. اے کون سی جنہاں دے کولوں کفار دا جھنڈا سی, ادھر جھنڈا مصعب بن عمیر شہزادہ سی. نبی علیہ السلام دا جڑا ایک ایک دن چ 3 سوٹ تبدیل کردا سی. مصعب بن عمیر جیسا شہزادہ عرب کے اندر کوئی نہیں سی, اور عرب کی سب تو مہنگی ترین خوشبو جڑی ہے حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ استعمال کرتے سن. مسلمانہ دا چنڈا حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ دے کول سی تے ادھروں کافراں دا چنڈا طلحہ بن ابی طلحہ, ایک کافراں دا کافر سی دے کول چنڈا سی. اینو سب تو پہلو جہنم واصل کیتا ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ. سبحان اللہ. تے ادھروں نا نبی دے 2 صحابی نے, ایک دا نام سعد ہے تے ایک دا نام عبداللہ بن جہش رضی اللہ تعالی عنہما. اس طرح احد دی ایک چوٹی دے سائیڈ وال بیٹھے نے تے سعد آندے نے عبداللہ پہلو میں دعا کرنا تے آمین تو کہہ, پھر تو دعا کری تے آمین میں کہاں. سبحان اللہ. تے ساتھ کی آندے نے یا رب اذا لقین القوم غدن فلکنی رجلا شدیدا بأسه شدیدا حرده فاقاتله فیک ویقاتلنی ثم ارزقنی علیہ الظفر حتی اقتله وآخذ صلبه. آندے نے اللہ میں دشمناں دی منڈ پیڑ دے اندر جاواں تے دشمناں نو جہنم واصل کردا جاواں. سخت جھگڑالو قسم دے لوگ میرے سامنے آن کافر, میں انہاں نو ماراں وہ مینوں مارن, لیکن میں لڑاں تے انہاں نو میں جہنم واصل کر دیاں. اللہ مینوں توفیق دے تے انہاں دا سارا مال غنیمت دا مال جیڑا ہے وہ مینوں مل جائے تے میں مالدار بن جاواں. حضرت عبداللہ بن جہش کی آندے نے انہاں دی ذرا دعا سن لو تے کلیجے ٹھار لو. آندے نے اللہم ارزقنی غدن رجلا شدیدا
برده شدیدا باسه اقاتله فیک ویقاتلنی ثم یاخذنی فیجدع انفی واذنی فاذا لقیتک غدا قلت یا عبد اللہ فیما جدع انفک واذنک فاقول فیک وفی رسولک فیقول صدقت یا قال سعد بن ابی وقاص یا بنی کانت دعوت عبداللہ بن جحش خیرا من دعوتی آندے نے اللہ میں عبداللہ بن جحش میں تیرے اگے دعا کرنا وا اللہ میدان احد ہوئے میرے سامنے جنگ جو کافر آئے میں او دے نہ سخت لڑا وہ میرے نہ لڑے تے او منو شہید کر دوے تے میرا نک بھی کٹے آ جائے میرے کان بھی کٹے جان اللہ اکبر کبیرہ اللہ میرے جسم دا عزو کٹے آ جائے اللہ انگلیاں دے پورے بھی کٹے جان تے قیامت دا دن ہوئے میں عبداللہ اللہ تیری عدالت دے اندر آواں تے تو پوچھیں عبداللہ یہ نک تے کن کیوں کٹا کے آیا ہے تے میں کہا اللہ تیرے واسطے تے تیرے رسول دی محبت واسطے حضرت سعد بن ابی وقاص فرماندے نے میدان احد جدو ختم ہویا تے میں پہاڑی تے اتے چڑھنا تے وینا عبداللہ بن جحش دی لاش پئی ہے نک بھی کٹیا تے کان بھی بولو کٹے نے سبحان اللہ اللہ میں تیریاں قدرتاں تو قربان جاواں اور رب کبریا دی قسم جدو دل چ ایمان سچا ہوئے جدو دل دے اندر منافقت نہ ہوئے تے آقا فرماندے نے جدو بندہ سچے دل نہ شہادت دی موت منگدا ہے تے جے موت شہادت دی نہ وی ملے تے اللہ شہید دا رتبہ عطا کر دیندے نے نبی علیہ السلام فرماتے نے اللہ اکبر کبیرہ یہ دو میں میرے نبی دے صحابی شہید ہو جاندے نے اللہ اکبر حضرت جعفر بن زمری رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبید اللہ بن عدی کہندے نے اسی گئے ہی مسجد اندر تے سانو پتہ لگا ہے ایتھے ایک بندہ رہندا ہے جدا نام واشی ہے واشی ہے اونوں جا کے ملن واسطے جانے ہاں او دیکھو امیر حمزہ دی شہادت دا واقعہ سننے ہاں اسی دوران یہی احد دا میدان ہے اللہ حق اللہ میں قربان چاہواں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابی حضرت عمر بن جموع قید رضی اللہ تعالی عنہ یہ نہ مدینے دے اندر لڑن ڈے نے تے اپنے بچیاں نو آندے نے بھی میں ہن جانا ہے احد دے اندر تساں نہیں جانا تے لت تو لنگڑے نے تے جذبہ ویکھو کیویں دا منڈیاں دے ابا جی تسی مزدور ہو تسی گھر ہی رہو کہن لگے تہاڈی من کے اگے میں بدر چ بھی نہیں گیا تسی رہندے ہو رہ جاؤ میں جانے فیصلہ نبی علیہ السلام کو آ گیا کہن لگے اللہ رسول گل ہے سیدھی انہاں چوں کسے نوں رکھ لو میں جانا ہے احد دے میدان نبی علیہ السلام فرمان لگے بھئی تم معذور آدمی ہے کی کریں گا آندھنے اللہ رسول جو بھی ہے میں لڑا گا میں اللہ دے رستے چ جامع شہادت نوش کرا گا اللہ اکبر کہ اللہ دے رسول میں نہیں جے ٹلنا پاوے جو مرضی ہو آپ نے فرمایا بھئی جان دے جدو گھروں نکلن لگے نے نا تے گھر دے دروازے تے آندے نے اللہم لا تردنی اللہ میں اس گھر سے انہوں واپس نہ لے کے میدان احد چکے قصہ المکسر پورا واقعہ سنانا مقصود نہیں یہ شہید ہو گئے انہاں دی میت نو جدو گھوڑے تے رکھ کے مدینے وال ٹورتے نے نا اونٹ تے مدینے وال اونٹ ٹردا ہی نہیں تے جدو احد وال ٹور دین ادھر ٹردا ہے مدینے وال نہیں آوندا اے دے بچیاں نے آن کے جگاں دے پیر نو دسیا محبوب جی ساڈے باپ دا لاشا جدوں اسی اونٹ تے رکھنے ہاں تے اونٹ مدینے وال ٹردا ہی نہیں تے آقا فرماندے نے تواڈے ابو نے کوئی دعا تے نہیں سی کیتی اللہ دے رسول سانو نہیں پتا امی نو پتا ہوئے گا آقا فرماندے نے اپنی والدہ نو لے کے آؤ تے جگاں دے پیر عمر بن جموع دی بیوی نو پوچھ دے نے انہیں گھروں نکلن لگیا کوئی دعا تو نہیں کی تھی محبوب جی نے ہاں دعا کی سی انہیں دروازے دا پلہ پھڑ کے کیا سی اللہ منو ہون
ہن واپس نہ لے کے آئی، اللہ مینوں احد دے میدان چی رکھ لئی۔ فرمایا ہن اس طرح کرو ایتھے ہی قبر کڈ کے انہوں دفن کر دیو۔ اگلی گل جڑی او تے بڑی کمال ہے نا، آقا فرماندے نے عمر بن جموح دے بیٹیاں نو میرے صحابیات میں تھوڑے باپ نو اپنی آنکھاں نہ وینا پیا، او لنگڑے من نہ جنت نو روتا جا رہا۔ سبحان سبحان یہ سے یہ نبی دے یار، یہ پیغمبر دے وفادار۔ احد دا میدان سجیا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے چچا حضرت امیر حمزہ کہہ دے رضی اللہ تعالی عنہ، کٹی پٹی لاش ہے، ایک صحابی آندا ہے، اے واشی ہے، ایک ٹیلے دے اولے چھپیا ہے، انہیں نیزہ مارے ہے، نشانہ لگا کے حضرت امیر حمزہ نو نیزہ ایتھے وجدا ہے تے ڈگ پیندے نے، تے جدوں انہاں دی روح نکل جاندی ہے واشی آندا ہے میں اگے آونا وا، میں امیر حمزہ دا ایتھوں پیٹ چاک کرنا وا تے وچوں کلیجہ کڈ لینا وا تے میں دینا وا ہند نو، ہندہ نو میں دینا، ایک کلیجہ منہ چ پا کے چباندی ہے، اے جڑیاں انگلیاں نے انہاں انگلیاں دا بھی ہار بنا لینا، اے پوٹے بھی کٹ لینا، نک کٹ دینا وا، کن کٹ دینا وا، میں حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی لاش دا مشلہ کر دینا وا۔ میرے پیغمبر نو ایک صحابی نے دسیا تے آقا علیہ السلام اودے نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے اپنے چاچے دی کٹی پھٹی لاش نو ویکھیا تے اکھاں چوں زارو قطار آنسو جاری ہو جاندے نے۔ میں قربان جاواں، نبی نے اپنی کمبل پاک مزمل چادر جڑی ہے اپنے چاچے دے لاشے دے اوتے پا دتی ہے۔ میرے پیغمبر دیاں اکھاں چوں زارو قطار آنسو نے، او چاچے دیاں وفاواں یاد آ گئیاں۔ اے کون چاچا لاہوریو جن نے میرے پیغمبر دا قدم قدم تے دفاع کیتا ہے، نبی علیہ السلام دی حفاظت کیتی ہے۔ کوئی بھی عرب دے اندر میرے پیغمبر تے نگاہ اٹھاندا ہے، اے چاچا امیر حمزہ دی اکھ کڈن واسطے تیار ہو جاندا ہے۔ میرے پیغمبر علیہ السلام زارو قطار روندے نے، آقا علیہ السلام فرماندے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام رو رہے نے، عرش دے رب نو جلال آیا ہے۔ فرمایا جبریل جا کے میرے نبی نو کہہ دے سید الشہداء حمزہ یوم القیامہ قیامت تک جنہیں شہید ہونگے انہاں دا سردار تیرا چاچا امیر حمزہ ہوئے گا۔ رضی اللہ تعالی اچھی کہہ دو رضی اللہ تعالی عنہ۔ حضرت امیر حمزہ دیاں وفاواں یاد آئیاں تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام رو پے۔ حضرت امیر حمزہ دی بہن ہوندی ہے، اللہ اکبر کبیرہ، نبی دی سکی پھپھی ہے، ایدا نا صفیہ، حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہ دی ماں ہے۔ تے جدوں احد دے میدان والاؤندی ہے تے آقا فرماندے نے او زبیر میری پھپھی نو پیچھے روک دے، اے دے کولو ویر دا لاشا ویکھیا نہیں جائے گا۔ فرمایا میری پھپھی نو پیچھے روک دیو، اینو اگے نہ آؤں دیو۔ اللہ اللہ کہ حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے اور میرے پتر زبیر اگو پیچھے ہٹ جا، میں اپنے ویر دا لاشا ویکھنا چاہنی ہاں۔ تے آقا فرما دے نے پھپھی بہناں دے کولو ویران دے صدمے برداشت نہیں ہوندے، بہناں دے کولو ویران دے دکھ جڑے نے برداشت نہیں ہوندے۔ فرمایا پھپھی تیرے کو ویکھ کے لاشا رہا نہیں جائے گا۔ تے پہن کی آندی ہے وے محمد صلی اللہ علیہ وسلم تو میرا بھتیجا ہی نہیں بلکہ تو میرا رسول بھی ہے تے میرا مرشد بھی ہے۔ میں اپنے ویرے دے لاشے نو ویکھ کے صبر کرانگی، میں واہ ویلا نہیں کرانگی، سینہ کو بھی نہیں کرانگی۔ اللہ اکبر کبیرہ۔ ادھروں اللہ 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 تے حضرت حفیظ جلندری رحمت اللہ علیہ اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرمائے۔ آندے نے ہوا حمزہ کی میت پر
گزر شان رسالت کا، ہوا گزر ہوا حمزہ کی میت پر گزر شان رسالت کا، تأثر بھی زمین کا مہر تابہ کی جلالت کا، صفیہ بنت عبد المطلب ہمشیر حمزہ کی، بہت تھی ان کے دل میں الفت و توقیر حمزہ کی، زبیر ان کے پسر تھے پاس حضرت کے، ہوئے ان پر ہویدا اس گھڑی احساس حضرت کے، تے کی آندے نے کہا روکو میری پھپھی کو میت پر نہ آنے دو، کہا روکو میری پھپھی کو میت پر نہ آنے دو، دل زخمی کو ان کے نیا غم نہ کھانے دو، پسر نے جا کر مادر کو جس وقت سمجھایا، تو قلب و مسلمہ ہر حال میں صبر آزمایا، فرمایا میرے بھتیجے محمد کہہ دو صلی اللہ علیہ وسلم میں صابرات شاکرہ گئی وہ میت حمزہ پر، نہ روئی نہ چلائی، نظر چہرے پہ ڈالی اور فاتحہ پڑھ کر چلی آئی، ادھروں مدینے دے وچوں نا ایک ام عمارہ نبی دی صحابی ہے، یہ دی عمر 90 سال تے ڈگوری ہاتھ پھڑی ہے تے مدینے چوں نکلی ہے تے آن والا ہوندا ہے تے آندی ہے مینوں وے تے دس میرے نبی دا کی حال ہے، وہ آندا ہے بی بی تیرا بھائی شہید ہو گیا ہے، تیرا بیٹا شہید ہو گیا ہے، تیرا خامد شہید ہو گیا ہے، تیرا باپ شہید ہو گیا ہے، تینو اونا دی نہیں تے محمد دی پہی ہے، اللہ اللہ حق اللہ، تو اونا دا حال نہیں پوچھ دی تے آنی یہ محمد دا کی حال ہے صلی اللہ علیہ وسلم، چلی تھی ایک ضعیفہ جستجوئے حال کرنے کو، کسی اچھی خبر کا بڑھ کر استقبال کرنے کو، ملے ان سب کے رستے میں شہادت کے پیام اس کو، بی بی تیرا بھائی شہید، بیٹا شہید، خامد شہید، باپ شہید، سناتی ہی سناتے جا رہے تھے خواص و عام اس کو، گل سننے والی جلہوریوں مگر اس کی زبان پر ایک ہی اس میں گرامی تھا، اسی کا نام نامی تھا جو مظلوموں کا حامی تھا، بائی نہ بیٹوں کا نہ باپ کا نہ شوہر کا خیال آیا، رسول اللہ کیسے ہیں لب پہ یہی سوال آیا، کہا چل کر دکھا دو محمد کو، کہا دکھا دو محمد کی، کہا چل کر دکھا دو مجھ کو صورت کملی والے کی، میری تاریک آنکھوں کو ضرورت ہے اجالے کی، نظر آیا کہ جلوہ فغن نور تجلا ہے،
پکار اٹھی اب میری تسلا ہی تسلا ہے. نبی دے چہرے تے نگاہ پئی آندی ہے کلو مصیبت بعدک جللو. محبوبہ تیرا چہرہ ویکھ لیا کائنات دے سارے غم ہی بھول گئے. اللہ اللہ سبحان اللہ. تے ایک ساڈا پنجابی دا شاعر ہے وہ پتہ کی آندا ہے خبر شہادت پاک نبی دی خبر شہادت پاک نبی دی سنیا جس دم مائی لک بن پٹکا ہاتھ ڈنگوری تے بدلا لین نبی دا آئی کسے کیا مائی بچرے تیرے انہاں شہادت پائی کہن لگی الحمدللہ ہویا فضل الہی او کیسی گڑی مبارک ہے سی جس دے اندر جائے اللہ دیتے میں چا پالے اج کم نبی دے آئے. اللہ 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 سبحان اللہ. جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابی نے اللہ اللہ اکبر کبیرہ سارے صحابہ ادھروں شہید ہو رہے ہیں تے فتح شکست کیوں بدلی. اللہ اللہ میں تیریاں قدرتاں تو لکھ وار قربان جاواں. نبی دے صحابی نے حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ آندے نے میدان احد دے تے میں جانا وا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابی نے انہاں دا نام ہے حضرت جلیبیب رضی اللہ تعالی عنہ. اے وی میدان احد دے اندر شہید ہو جاندے نے. کالا جہا رنگ مدرا جہا قد تے آقا نے جدوں میدان احد تو بعد حاضری لائی نا تے اپنا جلیبیب نظر نہیں آ رہا. آقا فرمایا پتا کرو. ایک صحابی اندر اللہ رسولہ اوتھے دا لاشا پیا 7 کافراں دے لاشے دوالے نے تے درمیان تے جلیبیب دا لاشا پیا. نبی علیہ السلام نے نہیں کہا او دی میت نو اٹھا کے لیاؤ. جگاں دے پیر آپ جاندے نے اے دی میت نو میرے نبی نے اپنے بازواں تے چک لیا ایسا اٹھایا نا تے جگاں دے پیر دیاں اکھاں چوں آنسو اے دے سینے تے ڈگن ڈے نے تے فرماندے نے ہاذا منی وانا منہ. او جلیبیب تو میرے وچوں اے میں محمد تیرے وچوں. 3 دفعہ کیا ہے تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں. قبر کڈی گئی تے نبی علیہ السلام نے دی قبر چاپ داخل ہوئے تے نبی علیہ السلام نے دوویں گوڈے موڈے مار کے نا یہ دی میت نو لاہ چ رکھیا ہے تے ابو بکر آندے نے رنگ دا تے کالا ہے پر سارے جو نمبر لے گئے. ہائے میت دی دفنا دیتی جاندی ہے تے آقا دے گھر اوندے نے مدینے چ. اے دی بیوی نو اے دی شہادت اجے 2 دن ہی شادی نو ہوئے سن تے تیسرے دن احد دا اعلان ہو گیا. شوق بھی پورا نہیں ویاہ دا شوق بھی پورا نہیں ہویا. تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے اس رائے دے سیر سے ہاتھ چک لے اللہم صب علیہ الخیر صبن ولا تجعل عیشہ کدن کدا. اللہ جلیبیب دے رزق دے اندر فراوانی عطا کر دے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے دعا کی تھی تے مدینے چ جدوں قید پہ جاندا ہے تے مدینے دیاں عورتاں ساری آندیاں نے سارا مدینہ جواں دا آٹا کھاندا سی جلیبیب دے گھروں کھاندا سی. اللہ سبحان سبحان. اے او صحابہ نے جنہاں نے اپنے تن من دن نبی تو قربان کر دیتے نے. ایک صحابی ہے اے دا نام ہے حضرت عبداللہ کہہ دو رضی اللہ تعالی. یہ جابر بن عبداللہ دے جابر دے باپ نے نہ دن عبداللہ شہید ہو گئے. سبحان اللہ سبحان اللہ. یہ جابر بن عبداللہ جابر دیاں 7 بہناں سن تے کلے بھائی سن تے جدو شہید ہوئے نا تے حضرت جابر آندے نے میں ابو دے چہرے تو کپڑا ہٹانا تے دیدار کرنا تے نالے میں روئی جانا وا. تھانوں پتہ ہے باپ دنیا تو ٹر جان تے اولاداں گلیاں دے کخ بن جان. باپ ایک دنیا دی بہت بڑی نعمت ہے. والدین دی قدر کیجئے.
باپ دی قدر کیجئے. باپ اپنے ہاتھ چک لے عرش دا رب باپ دے اٹھے ہتھاں نو خالی واپس نہیں موڑنا. نبی علیہ السلام کی حدیث اللہ اکبر کبیرہ. تے حضرت جابر آندے نے میں کپڑا ہٹائی جانا تے باپ دا جیرا چمی جانا وا تے نالے روئی جانا وا تے میری پھپھی فاطمہ ہوندیاں نے تے او وی زارو قطار رو رہیاں نے تے جگاں دے پیر فرماندے نے گل سن لو تبکین اولا تبکین فما زالت الملائکۃ تذلہ باجنحتها حتی رفعتموہ. فرمایا تسی روو یا نہ روو یا چپ کرو. اے عبداللہ میرا وہ صحابی ہے جدی میت دے اتے فرشتیاں نے اپنے پراندہ سایہ کر دیتا ہے. سبحان اللہ. تے دوجی گل جابر سن لے میں رسول اللہ فرماندے نے میں تینوں پریشان دن وینا وا تے آندے نے جابر ایک گل ہور سن لے اللہ نے تیرے باپ نو اپنے سامنے بٹھا لیا ہے تے اپنے نور دے پردے چک دیتے نے تے اللہ نے کہا عبداللہ دس کی چاہنے. اللہ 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 دس عبداللہ کی چاہنے. رب نے نور دے پردے چک کے تیرے باپ نے ڈائریکٹ گل کی تھی. سبحان اللہ. تے اللہ پوچھتے نے دس عبداللہ کی چاہنے تے عبداللہ کی آنے نے اللہ دوبارہ دنیا دے پھیل میں تیرے رستے دے اندر دوبارہ شہید ہو جنگ کراں قتال کراں جہاد کراں. اللہ او مزہ تے تیری جنت چ نہیں آیا جڑا مزہ تیرے رستے چ اپنی گردن کٹانتا آیا خون بہانتا ہے. نبی علیہ السلام احد دے شہداء سے کی کہہ رہے ہیں میرے صحابی احد دے شہداء دیاں روحاں سبز رنگ دے پرندے نے انہاں دیاں پوٹاں چ نے وہ پرندے جنت چو چگ رہے نے اور آسمان تو سونے دیاں کندیلاں لٹکیاں نے وہ پرندے انہاں کندیلاں دے وچ بیٹھے نے. تے عبداللہ کی آدھے نے اللہ پھر میں واپس نہیں بھیجنا. فرمایا ہاں میرا قانون ہے جڑا آ جائے وہ واپس نہیں جاندا. تے اللہ پھر میری خبر پچھلیاں نو دے دینا مل سکتی. تے اسے وقت ہی جبریل قرآن لے کے آ گیا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ فَرِحِينَ بِمَا آتَاهُمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ وَيَسْتَبْشِرُونَ بِالَّذِينَ لَمْ يَلْحَقُوا بِهِمْ مِنْ خَلْفِهِمْ اللہ خوف علیہم ولا هم يحزنون یستبشرون بنعمت من اللہ وفضل وان اللہ لا یضیع اجر المؤمنین. یہ قرآن دیاں آیتاں ادو نازل ہوئی بے گمان نہ کرو جڑے اللہ دے راہ شہید ہو جاندے نے انہاں نوں مردہ نہ وہ اللہ دے ہاں رزق دیتے جا رہے ہیں. حضرت عبداللہ بن جہش رضی اللہ تعالیٰ عنہ دے بارے اللہ پاک نے قرآن دیاں آیاتاں نازل کر دیتیاں تے آقا فرماندے نے احد دے میدان دے اندر حضرت امیر حمزہ بھی آندے نے تے انہاں تے بھی غسل واجب فرض. امیر حمزہ میں روایت پہلی دفعہ پڑھی حنظلہ دے بارے سنے لیکن امیر حمزہ دے بارے حضرت امیر حمزہ تے بھی غسل فرض سی. نبی دے صحابی حنظلہ تے غسل فرض سی. حنظلہ دی بیوی احد دے میدان چاہندی ہے تے آن کے آندی ہے محبوب جی میرا خامد او دے تے غسل فرض سی انہیں تے غسل نہیں کیتا تھوڑی آواز سن کے اویں میدان احد وال نس پے نے تے محبوب جی ہن کی بنے گا وہ تے شہید ہو گیا تے آقا فرماندے نے ان صاحبکم کم تغسلہ الملائکۃ فسألوا صاحبتہ فقالت انہو سمع الحائیۃ خرج داود فرمایا دعو جنوب فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لذالک غسلتہ الملائکہ. فرمایا بی بی پریشان نہ ہو میں محمد اپنی آنکھاں نہ وینا پیا تیرے خامد نو آسمان دے نوری ملائکہ غسل دے رہے ہیں. حنظلہ دی کنیت کی پئی ہے غسیل الملائکہ. غسیل الملائکہ پانی کتھوں لیا جنت چو.
تے حضرت حنظلہ دا سر ویکھیا او دے چل اس طرح قطرے ٹپک رہے. حضرت امیر حمزہ دی واری آئی تے امیر حمزہ نو بھی غسل آسمان تے نوری ملائکہ نے دیتا ہے. سبحان اللہ. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام میرے پیغمبر علیہ السلام. آئیے ذرا غور کیجئے. ایک صحابی ہو رہے ادا نام ہے مصعب بن عمیر. یہ بھی شہید ہو جاندے نے میدان احد دا. تے جدوں انہاں نو کفن دتا جاندا ہے انہاں دے دوالے ٹار دا لباس ہے. ایک ایک دن چ تین تین سوٹ تبدیل کردا ہے. سب تو مہنگا کپڑا مصعب پاندا ہے. سب تو مہنگی خوشبو مصعب بن عمیر لاندے نے تے میدان احد چ شہید ہو جاندے نے. تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابہ آندے نے محبوب جی مصعب بن عمیر دے اس لباس نہ سر ٹکنے ہاں تے پیر ننگے ہو جاندے نے. پیر ٹکنے ہاں تے سر ننگا ہو جاندا ہے. تے آقا علیہ السلام دیاں چیخاں نکل گئیاں. فرمایا میرے صحابیو اے مصعب عرب دا او شہزادہ جڑا ایک ایک دن چ تین تین سوٹ تبدیل کردا سی. جدوں دا انہیں میرا کلمہ پڑھ لیا شہانہ زندگی نو بسر کر چھڑ دیتا ہے تے ہن ٹار دے لباس پاوندا ہے. جدوں مدینے دے وچوں مکے چوں مدینے آوندا ہے سارا کچھ دے چاچے نے کھولیا رشتہ داراں نے کھولیا تے آن کے آندا محبوب جی انہیں ٹار دا لباس پایا تے جگاں دے پیر نے جدوں ویکھیا تے نبی دیاں اکھاں چوں آنسو آ گئے. فرمایا مصعب بن عمیر کیڑی حالت بنا کے آ گیا ہے. سونیا محبوبہ سارا کچھ میرے رشتہ داراں نے کھولیا ہے کوئی چیز نہیں رہن دیتی. انہاں تے میرا بدن بھی ننگا کر کے کٹ دیتا سی کسے کو لباس اے ٹار دا منگ کے آیا وا. آقا فرماندے نے مصعب تو سب کچھ لٹا کے آیا ہے رب کولو جنت پا کے آیا ہے. میرے پیغمبر فرماندے نے او میرے صحابیو مصعب بن عمیر دا جڑا لباس ہے سوٹ ہے اے دے نالے دا سر ٹک دیو. اے دے پیراں دے اوتے ازخر ایک بوٹی ہے او وڈ کے رکھ دیو. قیامت دا دن ہوئے گا جدوں مصعب بن عمیر قبر چوں اٹھے گا دی شہادت دیاں گواہیاں ازخر بوٹی بھی دے گی. میرے بھائیو احد دا میدان کتے شہیداں نو آسمان دے فرشتے غسل دے رہے نے. کتے ساتھ بن ربی نبی دے صحابی نے اس طرح انہاں دا لاشا پیا ہے کٹیا پھٹیا لاشا 70 دے قریب زخم نے. حضرت سعد آندے نے میں پانی دا مشکیلا لے کے جانا وا. میں کہنا کہ کوئی زخمی ہوئے جرا زندہ ہوئے انہوں پانی پلاواں تے سعد بن ربی دے کول جانا. سعد بن ربی رضی اللہ تعالی عنہ فرماندے نے آندے نے اے سعد گل سن لے مینوں پانی دی لوڑ نہیں مینوں اپنے کندھے تے چوک کے محمد دے قدماں چ لے چل. میں چاہنا میری جان نکلے نبی دے قدماں چ نکلے. میں نے باغ میں جا کر ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے. نکل جائے جان تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے. ہونے مثالاں ساڈے جی ہے بول دے نہیں. میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں. حضرت اماں جی عائشہ صدیقہ بیٹھیاں نے آندیاں نے محبوب جی میرے پیغمبر علیہ السلام دا سر زخمی ہو گیا احد دے میدان لوہے دیاں کڑیاں کھب جاندیاں نے. نبی دے دندان مبارک شہید ہو جاندے نے تے نبی علیہ السلام نہ 7 انصاری صحابی نے 2 قریشی نے میرے پیغمبر علیحدہ ہو جاندے نے. یہ ہن فتح شکست کیوں بدلی ہے لوگوں پہلو فتح ہوئی او جڑا این پہاڑی ہے جڑا درہ جدے 50 صحابہ حضرت عبداللہ بن جبیر دی قیادت کھلارے نے جدو مشرقین مکہ میدان چھڑ کے نس پیندے نے انہاں نے کیا ہن مال غنیمت اکٹھا کر لئی ہے ہن تے فتح ہو گئی بس نہیں سی. دوسرے کہنے لگے او گل سن لو آقا نے فرمایا سی کچھ بھی ہو جائے درہ نہیں چھڑنا. انہاں صحابہ نے درہ چھڑ دیتا تے رب نے نبی دے یاراں نو احد دے میدان کی سزا دیتی فتح نو شکست بدل دیتا ہے. فرمایا جڑا میری نبی دی نافرمانی کرے گا حکم دی او دی فتح بھی شکست بن جائے گی. خالد بن ولید جے مسلمان نہیں ہوئی انہاں بیک سائڈ تو حملہ کیتا
چند صحابہ سن اتنے انہیں شہید کر دیتے. میدان چھڈ کے مسلمان کا نبی دے صحابہ نسے. کچھ صحابہ نبی علیہ السلام نہ وکھرے ہو گئے. تے میرے پیغمبر دے کول ایک آندا ہے، یہ دا نام ہے اسریم بن عبد الاشہل. انہیں کلمہ نہیں پڑھیا، کلمہ نہیں پڑھیا ہے، کافر ہے. زرہ انہیں پہنی ہے، سمانے جنگ دے کول ہے. بیان کے اندر محبوب دسو پہلو کلمہ پڑھا کے پہلو جنگ کرا. آپ نے فرمایا پہلو کلمہ پڑھ بھائی. کلمہ پڑھایا نبی دے صحابہ کہتے ہیں ایڈا جنگجو آدمی کہ احد دے میدان چ ایویں کافراں دیا صفاں نوں بچھاڑدا جا رہا ہے. صفاں بچھاڑدا فرمایا جویں اے لڑیا ایویں ہی نہیں لڑے، شہید ہو گئے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرماتے ہیں صحابہ کوئی ایسا بندہ ویکھیا نہیں جنہیں زندگی چ نماز ایک بھی نہ پڑھی ہو تے جنت چ ٹر جائے. صحابہ نے وہ کیڑا بندہ ہے جڑا بغیر نماز تو جنت چ ٹر گیا. جدو اینی گل کہی نا کہ کوئی بندہ ایسا ویکھیا جنہیں نماز نہیں پڑھی تو ڈائریکٹ جنت چ ٹر گیا. میں ابو ہریرہ ساڈے علم کے نہیں بندہ نماز بھی نہ پڑھے تو جنت چ ٹر جائے تو ہو ہی نہیں سکتا. فرمایا وہ اسریم بن عبد الاشہل سی جنہیں کلمہ پڑھ کے میدان احد جہاد کیتا لڑیا. انہیں نماز ایک نہیں پڑھی، روزہ ایک نہیں رکھیا، لیکن وہ دے باوجود شہادت دا جام نوش کر کے ڈائریکٹ جنت چ داخل ہو. حضرت قطادہ بن نعمان کہندے نے احد دے میدان چ میری اکھ نکل جاندی ہے، ڈیلا نکل جاندا ہے. میں اپنی اکھ دا ڈیلا ادھر میرے والے ویکھو ایتھے مجھے تلی تے رکھیا ہے تے میں اللہ دے رسول دے کول آ جانا تے جگاں دے پیر نے وہ ڈیلا پھڑیا میری اکھ دا اپنی تلی تے رکھ کے دے وچ فٹ کر دیتا ہے. حضرت قطادہ آندے نے زندگی چ کدی دوجی اکھ چوں انہاں نے نظر نہیں سی آوندا جنہ اس اکھ چوں نظر آوندا سی. تے میرے جسم دے اوتے سب تو سونا حصہ او اکھ سی جنوں اللہ دے رسول نے اپنے ہتھاں دے نال اندر فٹ کیتا سی. حضرت ابو دجانہ رضی اللہ تعالی عنہ نبی دے سامنے کھڑے نے تے چہرہ نبی دے چہرے تے جمایا، پچھوں تیر آ رہے نے وج دینے پہ. سونیا ابو دجانہ دے جسم چ تیر پہ وسط ہوندے جا رہے نے. جے طلحہ آئے نے انہاں دا ہاتھ کٹیا گیا، بازو کٹیا گیا، لیکن پیغمبر تے حرف نہیں آن دیتا. نبی علیہ السلام فرماندے نے او میرے صحابیو گل سن لو دھیان دے نال، اللہ اکبر کبیرہ، میری گل دھیان نہ سنو. آقا علیہ السلام تو اسلام فرماندے نے جدو ویکھیا نبی اکلے ہو گئے نے، آقا زخمی ہو گئے نے، آقا فرماندے نے من یردہم تمنا ولہ الجنہ او ہوا رفیقی فی الجنہ. میرے صحابیو سن لو توجہ دے نال، کیڑا بندہ ہے جیڑا اج میرے سامنے ہو کے لڑے گا، میرا دفاع کرے گا، میں محمد نو جنت دی ضمانت بھی دینا تے جنت چ اپنی رفاقت دی ضمانت بھی دینا. انصاری صحابی ہوندا ہے لڑدا ہے شہید ہو جاندا ہے، دوجا ہوندا ہے وہ بھی شہید ہو جاندا ہے، تیسرا ہوندا ہے وہ بھی شہید ہو جاندا ہے. 7 انصاری صحابی شہید ہو گئے نے، 2 قریشی باقی نے، وہ بھی پیغمبر دے سامنے کھڑے ہو کے لڑدے نے، شہید ہو جاندے نے. جگاں دے پیر فرماندے نے او بعض دفعہ ایسا ہوندا ہے بندہ پوری زندگی جہنم والے عمل کردا، جہنم چ جان والے، آخری حصے چ کوئی ایسی نیکی کر لیندا جہنمی تو جنتی بن جاندا ہے. تے بعض بندے ایسے نے جڑے پوری زندگی جنتی رہندے نے تے مرن لگیا جہنم چ ٹر جاندے. فرمایا جڑا بندہ لڑیا نا مسلمان ہو یہ پوری زندگی جہنمی سی، لیکن وہ لڑ کے رب کو شہادت پا کے جنت چ ٹر گیا. میں تنوار دیواں میں منوار دیواں. حضرت اماں جی عائشہ فرماندیاں نے محبوب جی احد نالوں سخت دن کوئی آیا تھوڑے تھے کہ احد نالوں سخت دن ہوئے؟ آقا فرماندے نے عائشہ احد دا دن سب تو سخت، اینا طائف دا بھی نہیں سی. طائف دا پتہ ہے نا تھانوں، نبی علیہ السلام نے جدوں انہاں پتھر مارے لو لوہان کر دیتا، فرشتہ آیا سونیا اجازت دیو
یہ طائف تو پہاڑاں دے درمیان چ بستی ہے پہاڑاں نو ملا دیاں ایویں پی دیاں جویں سرما پیسیا ہوندا بچے بڈھے جوان تمامی اے ظلم پہ کمان دے نبی محمد صلی اللہ علیہ وسلم نبی محمد سرور اتے پتھر پہ برسان دے زخمی ہویا جسم نبی دا وگدا جویں پرنالا حالت ویخ فرشتے روئے کمبیا عرش تعالی ایک فرشتے آکھے حضرت دیو اجازت مینو کراں فنا میں اینا تائی جنہ نے مارے آئے تینو تا ہاتھ اٹھا کے نبی اللہ دا کردہ عرض دعائی جنہ مارے آئے اللہ منو بخش دے اینا تائی پتھر مارن والے یارا جے میرے والوے یہ ہو جیا سینے نال ملاوا تے سدھائی جنت جاوے فرمایا جبریل ایک وقت آئے گا بل ارجو ان یخرج اللہ من اصلابہم من یعبد اللہ وحدہ لا یشرک بہ شیئا فرمایا جبریل انہاں نو کچھ نہیں کہنا اللہم اہد قومی فإنہم لا اے جانتے ہی نہیں میں کہونا ایک وقت آئے گا اے نبیاں نسلان دے وچوں ایسے لوگ پیدا ہون گے جڑے رب دی عبادت کرن گے تے آج طائف چلا تھانوں لے جے جننے معاہد ہو لوگ نے اور کوئی نہیں اس واسطے احد ہوئی احد دے میدان چوی رب کائنات نے مسلمانوں فتح عظیم عطا کی بدر دے میدان چوی فتح عظیم عطا کی تھی جڑا ابو سفیان آیا وہ بالکل اتھروں ناکام ہو کے مڑیا مدینے دے وچوں اللہ تعالیٰ سانو ساریاں نو پیغمبر دے صحابہ دی سیرت نو اپنان دی توفیق عطا فرمائے اور نبی دے یاراں دی یاری سانو نبھان دی توفیق عطا فرمائے اللہ جتھے نبی دے صحابی لیٹے نے انہاں دیاں قبراں جنت دے باغیچے بنا واخر دعوانا وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار بھئی اے ساڑھے حاجی مشتاق صاحب نے اللہ تعالیٰ انہوں نے صحت دے اور انہوں نے بچیاں دیا پریشانیاں دور فرمائے 50,000 روپیہ انہوں نے مسجد دی تعمیر واسطے دیتا ہے اللہ اپنی بارگاہ قبول فرمائے چودھری قمر صاحب تشریف لے آئے نے ساڑھے بڑے اچھے دوست نے وزیر آباد تو اللہ تعالیٰ انہوں نے کاروبار رزق سے اللہ برکات نازل فرمائے انہوں نے 10,000 روپیہ مسجد دی خدمت کی تھی ہے 8,000 روپیہ ایک دوست نے دیتا ہے اللہ تعالیٰ انہوں نے بھی کلی پریشانیاں دور فرمائے ہے کہ ساتھی نے کیا اتوار والے دن ساڈا بچہ ہے گھروں نکلیا نہر چ نہان واسطے گیا لیکن وہ واپس نہیں آیا اللہ تعالیٰ اس بچے نو خیریت بافیت نہ کر لیا ہے بڑے بھائی ملک زاہد صاحب ملک واحد صاحب دے بھائی نے وہ دل دے عارضے دے اندر مبتلا نے دعا کرو اللہ تعالیٰ ملک واحد صاحب دے بھائی ملک زاہد صاحب نو اللہ شفائے کاملہ عاجلہ عطا فرمائے میرے نانا نانی نے دادی دادا انہوں وفات پا چکے ہیں اللہ تعالیٰ انہوں نے قبران جنت دے باغیچے بنائے چاک نمبر 222 کو اعلیٰ سمندری تو ایک بچہ آیا جمعے دے اندر وہ بیمار ہے اللہ انہوں صحت کاملہ عاجلہ عطا فرما ساڑھے حاجی ایوب صاحب جو کہ فوت ہوئے ہیں انہوں دا مہانہ اج تک ماشاءاللہ آ رہے ہیں اللہ تعالیٰ انہوں دی قبر نو جنت دا بغیچہ بنائے اور انہوں دے گناہ معاف فرمائے ہون تسی نظر آن لگے ہو منو ہے دو جڑے انہوں نے کیمرے لائے پیچھے کر کے لایا کرو یار ہاں جی ساڑھے
بھائی عاطف صاحب نے ماشاءاللہ فیصل آباد تو تشریف لیا ہے، انہوں نے بھی رمضان دے اندر ساڑھے مرکز نہ تعاون کیتا ہے، تو تقریباً 6-7 ٹن جڑا سریہ نا وہ ماشاءاللہ ہو چکے ہیں، وہ دے پیسے میرے کو پہنچ چکے ہیں۔ 15 ٹن لگنا ہے سریہ، جدی مالیت کم از کم 21 لاکھ روپیہ بن گئی، وہی پیسے نے اس تو علاوہ نہیں، لیکن انشاءاللہ تعالی پاویں کہ تو پھڑیے چکیے جو مرضی کریے سریہ تے انشاءاللہ آئے گا۔ چھت تے پیڑی پیڑی شٹرنگ ہونی شروع ہوئی ہے، رمضان دے اندر کام بند کر دیتا سی رمضان دی وجہ، تو لہٰذا سانو سیمنٹ دی بھی ضرورت ہے، کم از کم 500-600 بوری سیمنٹ چاہیے چھت واسطے۔ چلو سریہ نہیں تسی دے سکتے تے سیمنٹ تے کم از کم دیو نا، سیمنٹ تے دے سکتے ہو کہ نہیں؟ سیمنٹ تے سستا ہی کام ہے، 600 دی بوری ہے تو کوئی 100 بوری 50 بوری، اگر کوئی اس چھت تے تیسری چھت پہنی ہے وہ دے اندر حصہ پانا چاہتا ہے۔ چوری قمر صاحب ماشاءاللہ 50 بوریاں انہوں نے دیتا ہے سیمنٹ، اللہ تعالیٰ انہوں نے صحت عطا فرمائے۔ اور بھی کوئی ساتھی ہے 50-100 والا، وہ 200 والا، کوئی جتنا بھی ہے، چلو کم سے کم سیمنٹ تے سانو دوسری بجری تے جیڑی ہے وہ تے کم سے کم تھوڑا دینی چاہیے۔ چلو یہ تے کوئی ایڈا لمبا چوڑا 5-6 لاکھ دا خرچہ ہے، یہ تے دینا چاہیے۔ سریہ جڑا ہے سب تو مہنگی ہے۔ بھائی عبدالفیض صاحب 50 بوری، ماشاءاللہ اللہ انہاں دی ماں دی قبر نو جنت دا بغیچہ بنا۔ اور جی بھائی جعفر صاحب آوے شمول صاحب 50 یہ سانو ہونے ہی چاہیے، ہاں جی 50 تھوڑیاں نے تھوڑے واسطے، کم از کم تھانوں 100 بوری دینی چاہیے، دسو۔ اچھا چلو جی 50 یہاں دی 200 بوری ہو گئی، ہاں جی 100 حاجی صاحب بولو گے 300 ہو گئی، بھائی ریاض پور کی دیا بھائی فیس صاحب کہہ رہے ہیں 50 پارو کنی ہو گئی 350 250 رہ گئی ہے۔ ایڈا وڈا مجمع ہے، انہاں دی والدہ دی قبر نو اللہ جنت دا بغیچہ بنائے، ہاں جی 5 بوریاں ہیں جو چنائی ہو رہی ہے، پلستر ہو رہا ہے، اتنے بھی لگی ہیں، ہاں جی 5 ہو رہا جان بھی ہے کہ آگے ہیں، ہاں جی 50 بوریاں جی رمضان صاحب یہ پیچھے سے سوٹ کے بہ رہے ہیں، کہہ رہے ہیں نا اگے آن کے بیاہ کرو، ہاں جی اور یار لہی بھی جاؤ نا کی کلو رہے ہو، پہلو ٹوٹل تے کر لو پورا لے آئی سب پہل سمجھ، یہ سارے کام مجھے ہی کرنے پڑے ہیں۔ 50 انٹی شبانہ صاحبہ بھائی عبدالفیض صاحب، یہ ٹوٹل کنیاں ہو گئی ہیں میرا خیال بھی ہے 350 ہو گئی، 450 500 ہو گئی۔ ایک بی بی نے سونے دی انگوٹھی دیتی، اللہ انہیں جزا دے بڑی بڑی، ہاں جی بابر 50 ہاں 600 بوری چاہیے دی ٹوٹل 550 ہوئی، 200 ہے 200 ہے اور انہوں نے 50 بوریاں نے لے لو کیمرے نے پتا نا بھائی جی بیٹھو انہوں نے لے لو۔ تھوڑا کی نام ہے؟ یہ ذرا مہربانی کرنی ہے سیمنٹ ہی لے کے پہنچا دیا جی، پیسے کی لوڑ نہیں سر، ہاں جی سیمنٹ لے کے وہ پہنچا دینا ہے، اگر کٹھی
اگر کٹھی گڈی 600 کی منگائی ہے تو 3,66,000 روپیہ بنتا ہے. بابر کو 550 بھائی من گیا کر لو. ہوں رہ گئے نے بجری کے 4 ٹرک. کنے ٹرک لگنے؟ 3 ٹرک بجری لگنی. یہ تو ساڈا کھاتا اللہ نے انشاءاللہ پورا کر دیتا ہے. یہ بھی فکر سی. ٹرک 3 چاہیے نہیں یا 4. وہ 70-72 ہزار کا ایک ٹرک ہے. جی 1000 روپیہ دیتا ہے کسی میری بھن نے. ایک میری بھن نے انگوٹھی دیتی ہے. اللہ تعالیٰ انہوں میری بھنوں کا دینا قبول فرمائے اور انہوں کے لواحقین جڑے دنیا تو چلے گئے انہوں دیا قبراں جنت کے باغیچے بنائے. چار ٹرک بجری چاہیے. 70 تو 72 ہزار کا ٹرک کتنا؟ 78 ہزار کا ٹرک ہے. یہ ہوں ذرا مہربانی کرنی ہے. ہاں ہاں میں حاجی مشتاق صاحب کا اعلان کیتا ہے. ہوں ٹرک 4 ٹرک بجری ہے. 78 ہزار کا ایک ٹرک ہے. ایڈا وڈا مجمع ہے. وہ توڑ تک لینٹر مسجد کا پینا ہے. ایویں سمجھو تھوڑے جنت کے اندر محل کا لینٹر پی جانا. جیڑا بندہ ایک اٹ بھی دیتا ہے میں اگے بھی کہا کہ اللہ او دا بھی انشاءاللہ قیامت تک انہوں اس اٹ دا بھی ثواب ملتا رہنا اللہ دے فضل. تے جیڑی تھوڑی امانت ہوندی ہے نا وہ دے چو 1 روپیہ نہ اگے ہوتا نہ پیچھے ہوتا ہے. مین وان اتنے لگ رہی ہے. لگے نے تے تاں ہی ایڈا وڈا مرکز بنیا. ملک عرفان صاحب ماشاءاللہ تشریف لے آئے نے. اللہ تعالیٰ یہاں کی جوانی جی مارے سارے بڑے قیمتی ساتھی نے. تھانے اکثر درخواست سارے تو ہوتی رہی نے. ہوں بھی کسی بندے نے دے چڑی. مجھے پرسوں فون آیا جی تھانے آؤ جی 5 بجے پہنچنا تو درخواست آئی ہے تے خلاف ہے. مسجد کا NOC ہے سی جا میں کیا ہوں بن گئی تو ہوں NOC پوچھن دیا ہوں تو بن گئی ہے. NOC کو سال سینما بنائے وہ NOC کو نہیں. وہ تھیٹر بنائے وہ NOC کو نہیں. ایسی حکومت پاکستان کی مسجد بناؤ تو NOC لیا. اللہ کیوں بھائی اشفاق صاحب یہ NOC مانگتے ہیں. اللہ تعالیٰ بھائی اشفاق صاحب کا دینا بھی قبول فرمائے. انہوں بھی پتھر دے پیسے ماشاءاللہ جمع کروا دیتے ہیں. انہوں والوں آگے نے اور مزدوری دے پیسے بھی انشاءاللہ تعالیٰ انہوں دینے نے. ٹائل بھی اور پتھر بھی انشاءاللہ بھائی چودھری قمر صاحب آئے نے وزیر آباد تو. یہ پتھر کا ہی کام کرتے ہیں. کہنے لگے جی میں تھانوں ڈائریکٹ ہی اتوں گڈی جڑی ہے نا اتنے سیدھی پہنچا دیاں گا. کوئی پرافٹ نہیں کوئی وہ منافع نہیں. جی پچھوں آئے گی اوی دیاں گا. اللہ انہوں نے یہ بھی تامن اپنی بارگاہ قبول فرمائے.